الحمدللہ جی، جتھے میرج ہال اسیں پہنچ گئے آں تے پہلے جتھے میرج ہال دے وچ نا اوہناں نے شادی اودھر کیتی سی تے ولیمہ جیہڑا ہور پاسے کیتا وا تے ہن دوسرے میرج ہال آئے آں۔ سانوں پہلے یاد نہیں سی، اسیں پہلے والے چ چلے گئے تے نہیں دوسرے چ اوہناں نے کیتی اے۔ لو جی، الحمدللہ، اس میرج ہال چ اسیں کھانا، کنوں بڑے پیارے پیارے لگے آ۔ ماشاءاللہ۔ ہاں، ایہہ توں پوٹا نہ لئیے کوئی؟ نہیں۔ درجن اک پوٹ لینے آں۔ میں دوپٹہ سیٹ کرنی۔ اوہ چھوٹے تھے، میں تے شہر گئے، پہلی دکان توں جا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ ماشاءاللہ جی، کل برات سی تے اج نا ولیمہ، تے ولیمے واسطے ہن تیار ہو جانے آں۔ تے ماشاءاللہ برتن وغیرہ وی میں دھو لئے، ناشتہ وغیرہ کروا کے تے ہن جی تیاری شروع کردے آں۔ ہو جان گے نا، فیر برتن چک داں گے۔ بسترے اس لئی رکھے سی کہ مہمان ستے سی نا، فیر میں ادھر ہی بسترے تہہ لا کے ترا چھڈے۔ مقدس ویلے چاہ بناؤنی سی، پر گھنٹہ لگ مقدس، امی، آ جنت نے روٹی کھا لئی، کھا لئی اے نا، تے جنت نوں پھڑو، تہاڈے لئی آ رہی۔ گڑیا ہوندی، گڑیا نے 2 منٹاں چ بنانی۔ جنت گل بیٹھ گئی، او بیٹھ گئی۔ لو جی، ساڈیاں تیاریاں شیاریاں ہو رہیاں، تھوڑے بہت جیہڑے نا کم شم کر رہے آں، کم کر رہے تے بھائی ہوری وی آئے۔ ولیمہ اج اسیں، ولیمے تے آؤ جی، آپاں اکٹھیاں نکلنا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ کنے وجے نکلنا، ٹائم بنا لئیے۔ بس میں جا کے تیاری کر کے، توں میرے نال رابطہ کر لویں۔ ہاں۔ آپاں اج اکٹھے نکلاں گے، کل نہیں نا نکل ہویا۔ ہاں۔ بلکہ رضوان نوں وی کہواں گے، ظہور ہوراں نوں، سارے سارے اکٹھے ہو کے نکلاں گے۔ ہاں، بوہے تے پہنچیے۔ لیکن ایہہ کہ تینوں پتہ اے اوہناں نے اپنی کتھے سننی اے۔ نہیں، رضوان تاں آؤگا، رضوان تاں راتیں وی کہندا رہیا ساں۔ آپاں ماڑے بندے آں کہ ماڑے بندیاں نوں کون لے کے نال ٹردا؟ اوہدے کول سہیل والی ہیگی نا گڈی۔ ہاں، اوہناں کول گڈی گڈی اے، آپاں سکوٹراں تے کھچ بہواں گے، ہیں؟ بس۔ سکوٹر ہیگے اپنے کول، اپنے سکوٹر ہی ہیلی کاپٹر نیں۔ Heli copter. ہاں۔ جانا کتھے ہن؟ ہتھ دھون چلے او؟ چھڈ دیو تسیں، ایہہ نہیں جاندی کتے، ہتھ دھویو۔ سوٹی پھڑ کے توں اٹھو، سوٹی پھڑ کے۔ ایداں نہیں اٹھنی کہ میں اٹھاواں۔ جتی ادھر ہی پئی ماں سوٹی، تینوں اٹھاواں میں؟ چلو اٹھو، میں اٹھانا۔ آہ جتی پئی۔ پرسوں والی ویڈیو پاتی تسیں کل، ہے نا؟ ایہہ پاؤ۔ پرسوں والی ویڈیو پاتی، راتیں ویکھی اسیں۔ چلو اٹھو۔ اک منٹ، سوٹی پھڑو نا ماں، اک ہتھ سوٹی پھڑو، ایہہ لو۔ جدوں ویکھی تے 16 منٹ ہوئے سی پائی۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا، بسم اللہ۔ جاؤ دھویا ہتھ۔ چھیتی کر لو مقدس، چھیتی۔ بس تھوڑا جیہا رہ گیا۔ الحمدللہ جی، ماشاءاللہ، مہمان چلے گئے دوبارہ جیہڑے آئے سی، تے جنت گل جیہڑی اوہ رو رہی سی، تے ہن اوکھا جیہا چپ کروایا مقدس نے کہ جی چھیتی چھیتی جیہڑا نا تیار ہو لوے۔ کنی کو دیر لگے گی؟ بس تھوڑی دیر۔ ہاں؟ تھوڑی کو دیر۔ تے بس منہ تے لوشن لگا لینا بس۔ اوہنوں وی لوشن لانا؟ ایہہ جیہڑا لا رہی توں لوشن؟ ایہہ بیس اے۔ اچھا، ایہہ بیس اے تے لوشن ہور ہوندا۔ اچھا، جیہڑا روزانہ لائی دا، لانی آ۔ ہاں۔ تے بیٹا، میں سکوٹر ٹھیک کران جا رہیا، پت دادی کول آرام نال بہہ جا۔ لو جی، ساڈے سکوٹر دی رات دی کلچ دی تار ٹٹ گئی تے میں کہیا اوہنوں ٹھیک کراواں، تے جنت نوں پھڑایا ماں نوں تے چپ ہی نہیں کر رہی۔ اوہ بنوا لیندی اے۔ چلے ہن بنوان امی۔ الحمدللہ جی، میں تیار ہو گئی ہاں۔ تے پہلے میں شیشہ ایتھے لا کے تیار ہون لگی، بعد چ اودھر لے گئی دھپے، جا کے شیشہ ٹنگ دتا۔ تے اودھر میں الحمدللہ تیار ہو گئی ہاں، عمران وی ماشاءاللہ تیار ہو گیا تے جنت گل وی۔ بسترا نا میں کہ تہہ لا کے رکھ دئیے تے فیر اماں جی نوں بسترا باہر منجی وچھا کے تے اوپر چیزاں، گدا تے سرہانا رکھ کے دینے آں تاکہ اماں جی اوتھے سکون نال بیٹھے رہن گے۔ اماں جی دی منجی اودھر وچھا دتی تے بسترا وی، گدا وی تے سرہانا وی رکھ دتا وا۔ تے ہن اماں جی نوں اودھر بٹھا دیندے۔ ایہہ منجی اچی اے تے اماں جی کول اٹھنا ہوئے نا تے اوکھا ہو جاندا۔ اماں جی نوں میں الحمدللہ پانی شانی کول رکھ دتا، منجی وی نیویں ڈاہ دتی تاکہ اماں جی اٹھنا ہووے نا تے سوکھا اٹھ ہو جائے گا۔ تے وچ اسی وی نا گھنٹے گھنٹے بعد نا عمران آن کے نا چکر لاندے رہن گے، اماں جی دی طبیعت دا وی پچھدے رہن گے۔ ایہہ نہیں کہ اسی شادی تے چلے تے پچھوں امی دا خیال نہیں کردے، امی دا آن کے پچھدے ہوندے حال چال وی، چکر لگا کے جاندے بار بار۔ تے ماشاءاللہ جیہڑی شادی تے ہو گئی اے تے ولیمہ اج، تے نالے شادی جتھے ہیگی اے نا، اوہ وی نزدیک ہی اے، تے اس کر کے فیر اسی نا وی سانوں پریشانی نہیں ہوندی وی آن کے چکر چکر وی اماں جی واسطے لا جاندے۔ تے جیہڑا دوپٹہ تسی میرا دیکھ رہے ہو گے، ایہہ تے میں ہجے وقتی طور کیتا وا، کیونکہ ایہدا جیہڑا دوپٹہ نا سنبھالنا اوکھا۔ میں کہیا کم شم کر کے نا ایزی ہو کے تے فیر میں لینی آں دوپٹہ۔ الحمدللہ جی، جتھے میرج ہال اسی پہنچ گئے آں تے پہلے جتھے میرج ہال دے وچ نا اوہناں نے شادی اودھر کیتی سی تے ولیمہ جیہڑا ہور پاسے کیتا وا، تے ہن دوسرے میرج ہال آئے آں۔ سانوں پہلے یاد نہیں سی، اسی پہلے والے چ چلے گئے تے نہیں دوسرے چ اوہناں نے کیتی اے ولیمہ۔ تے ہن چلدے آں۔ الحمدللہ جی، ایہہ میرج ہال اے، اوہدی باہرلی سائیڈ کھانا شانا کھا لیا، ایتھے واک شاک ہو رہیا، نال ہی ماشاءاللہ دیکھو کنواں دا باغ، کیا بات اے، کنے پیارے پیارے کنو اے۔ کچھ دناں تک جی مارکیٹ وچ آن گے۔ لو جی، الحمدللہ اس میرج ہال چ اسی کھانا کھادا، ایتھے اسی کھانا کھادا، اودھرلی سائیڈ تے لیڈیز نے کھادا۔ چلیے ہن جی اسی جان دی تیاری کر رہے آں۔ اپنی اپنی سواری تے جا رہے آں، آپاں وی چلیے ہیں۔ ساڈے نال اے؟ اوئے، ساڈے نال اے؟ چل ٹھیک ہو گیا۔ کدھر چلے ہن تسی؟ باجی آسیہ آلیہ؟ باجی بشریٰ نال جانا؟ دس آہ دیکھ، کنو بڑے پیارے پیارے لگے آ۔ ماشاءاللہ۔ ہاں، ایہہ توں پٹ نہ لئیے کوئی؟ درجن اک پٹ لینے آں۔ میں دوپٹہ سیٹ کرنی۔ اوہ چھوٹے تھے، میں تے شہر گئے، پہلی دکان توں جا کے۔ لو جی، اسی شادی ہال دے وچوں لاڑے دی ماسی دے گھر آ گئے آں، یعنی کہ خالہ دے گھر، یعنی کہ لاڑے دی ماں دی بھین دے گھر۔ ایتھے 10 منٹ نوں ریسٹ کیتی اے تے ایتھے جی ہن چلدے آں گھر نوں۔ جنت نوں پسینہ پسونہ آ گیا سی، کیونکہ کپڑے موٹے آ نا جنت دے۔ تے ہوا شوا دوا کے تے ہن جی اسی چلے آں گھر اپنے، جا کے امی نوں دیکھیے، کیونکہ امی the tension ہیگی سانوں۔ تے الحمدللہ جی، ولیمے توں وی اسی ہو کے آ گئے آں۔ تے ماشاءاللہ کل وی کھانا اوہناں دا بہت زبردست سی، اج وی ماشاءاللہ بہت مزیدار بنایا سی اوہناں نے کھانا۔ تے نالے سب نے دعا کرنی اے، اللہ پاک اوہناں دی جوڑی سلامت رکھے اور اللہ پاک ڈھیر ساریاں خوشیاں دے اور اوہناں دی جیہڑی نویں زندگی، اللہ پاک اوہناں چ ڈھیر ساریاں خوشیاں دے اور خوشی خوشی زندگی گزارے۔ ہاں جی، بھاگ لگے رہن، جوڑیاں سلامت رہن، ہسدے رہو تے وسدے رہو۔ کیوں سان؟ چلو جی، بھاگ لگے رہن، اللہ اوہناں نوں بھاگ ہی لاوے۔ چل چلیے چھیتی کر۔ اوکے سان، فیر ملدے آں فیر رات نوں۔ راتی ہن اوتھے سونا کہ ایتھے؟ ہاں، راتی اودھر ہی آں۔ فیر آ جائیں، ہیں؟ میں تاں رات بیڈ تے پیا کچھ نہ۔ آ جاؤ جی، آ جاؤ، آ جاؤ۔ تھک گئے ہو تسی بہت۔ اوہ پونیاں میریاں اوتھے شادی ہال وچ رہ گئیاں، پونیاں لے آؤندا، تھلے ہور رکھدا، تاکہ توں آسانی نال آ جاندی ہیں۔ تھک گئی ہیں؟ السلام علیکم امی۔ امی، السلام علیکم۔ آ گئے آں اسی امی، دیکھ لو ٹائم نال آ گئے آں۔ میں کہیا میری ماں میری کلی بیٹھی اے، جا کے ماں دے کول بہواں۔ ماں the make up شروع ہویا اے۔ ہاں۔ ایہہ امی، اگلا سوٹ تے خراب ہو گیا ایندا، جیہڑا پایا سی۔ فیر اوتھوں جا کے بازاروں لیا۔ سستا جیہا، کوئی نہیں اینا مہنگا۔ 1500 دا، 1500 دا۔ ہاں۔ تے ہور ماں، جیہڑے سوٹ اسی ہور دیکھے نا، اوتھے جیہڑے دکھائے نا اوہناں سانوں، اوہ 3-3 ہزار، 3500-3500 دے سوٹ سی۔ تے فیر اوہناں دے حساب نال سستا ہی اے، کیونکہ مجبوری سی، ہن اوہ سوٹ خراب ہو گیا، نالے اوتھے ایہہ وی گرم سوٹ بن گیا، فل سردی چ وی گھر وی پایا جائے گا۔ ہاں، ہن ایہہ سردی چ ہی پے جائے گا تے پارٹی وی اٹینڈ ہو گئی، ولیمہ وی، معاملات بھی ٹھیک ہو گئے۔ یہ جو معاملات ہوتے ہیں نا، ان کو بہت سیدھا رکھنا پڑتا ہے۔ ہاں جی؟ کیہڑی کڑی نوں؟ ہاں جی، کڑی تاں کل دی چلی گئی ہوئی امی۔ کوڑ کتے مریندا پیا امی؟ کی بناؤ آن؟ کتھے جاؤ اس؟ روٹی پانی نہیں کھایا ایہنے۔ اوہنوں کی سدے نے؟ مینوں بھلا کھڑا اے۔ نہیں، تسی کی سدے پنڈ وچ؟ پتہ نہیں، مینوں نہیں پتہ۔ ولیمہ؟ ہاں، ولیمہ والا، سوکھا جیہا۔ سوکھا جیہا نا، امی نوں چیتا ہی بھل گیا امی ولیمے دا۔ ہاں جی امی، اوہ کھا آیا ولیمہ وی۔ اوتھے امی ہاں آلو مٹر پکے ہوئے۔ تے گوشت آ۔ امی نوں امی the language زبان اے دس رہیا نا۔ گوشتا۔ کوڑ ماردا وے مینوں، کوڑ۔ لے، میں کوڑ امی کیا مارنا اے تہاڈے کول؟ کپ لینا اے؟ نال چاول سی۔ نال چاول آن، چاول وی گوشت والے آن۔ امی اوتھوں آپاں کیہڑا آپ پکایا آنا، کسے دے ولیمے جاویں بندہ نہیں اس طرح لیندا، آپاں گھر پکا لواں گے چاول۔ نالے تہانوں ڈاکٹر ویسے ہی روکن امی۔ ہاں مقدس، چاول تے نہیں نہ پکانے۔ تھوڑی ٹھیک ہو لو، فیر تہانوں گوشت والے چاول بنا دیاں گے۔ الحمدللہ جی، کپڑے شپڑے چینج کر لئے میں تے ہن کیان گیا تے اماں جی دی وی چارپائی اندر رکھ دتی۔ تے ہن اپنی روٹین چ اسی دوبارہ آ گئے آں، ماشاءاللہ۔ ہن اسی اپنی روٹین چ دوبارہ آ گئے آں۔ تے فیر اگے تے نا 2-3 دن ساڈے ایداں سیگے، اج مہندی آ، اج جی برات آ، ولیمہ وا۔ تے ہن ایہہ جیہڑے دن ماشاءاللہ اچھے گزرے نیں۔ تے ایہہ تے دن گئے ختم، اوہ ہن اپنی روٹین تے اسی ہن واپس آ گئے۔ فیر کہواں گے صبح دی روٹین، دوپہر دی، شام دی، فیر چلو جی۔ ہن اماں جی دا نا اندر بسترا وچھاؤندے، کیونکہ ہن باہر نا ہلکی پھلکی ٹھنڈ ہو گئی اے۔ تے ایہہ وی اسی چنگا کیتا کہ جنت گل دا ماشاءاللہ گرم سوٹ بن گیا وا۔ چلو ایہہ کہ سردیاں دیاں اچھیاں گزرن گیاں، ہے نا جنت؟ اودھر دیکھ، ایدھر دیکھیے۔ بس اس طرح کر، امی واسطے روٹی روٹی تیار کر، ہیں، تے دودھ گرم کر کے دے، کیونکہ امی کہہ رہے میں دودھ نال روٹی کھانی اے۔ ابا تے پانی وی دے، امی دے اندر رکھ دے، ہیں۔ آہ اک منجی ایتھے پئی رہن دینے آں، آہ منجی کھڑی کر دینے آں تاکہ ویہڑا کھلا ہو جاوے، ہیں۔ لنگھن ٹپن وچ امی نوں آسانی ہووے نا، کیونکہ فیر اس طرح لنگھنا، منجی پئی اگے کتے وچ وچ نہ لگ جان۔ کیہڑی کھانی اے؟ تندور دی۔ تندور دی کھانی اے؟ ہاں۔ چلو، اوہ لیا دینا۔ چلو مقدس، فیر میں امی واسطے تندور توں دو روٹیاں لے آواں۔ دو لینیاں نا امی؟ ہاں، دو۔ تے دودھ وچ چینی پانی کہ نہیں تسی؟ تھوڑی جیہی ایویں دساں۔ ہلکی جیہی مقدس، ایویں ادھا اک چمچ اے۔ اچھا۔ شیشہ جی دیکھو، وچارا سویر دا ایتھے ٹنگیا ہویا۔ آہ شیشہ سویر دا وچارا ایتھے ٹنگیا پیا۔ شیشے دی توں دوڑ لوائی، ایہنوں جھلا لا، اندر رکھ دے۔ ایہدے تے جدوں رات نوں اوس پینی اے نا، ایہدے نشان پے جانے، ایتھے کر کے ایہنوں لا لا۔ اچھا۔ تے آہ تولیہ، ایہہ وی باہر گلا ہو جانا۔ تے میں چلیا امی دی ہن روٹی لین، ہیں۔ ٹھیک۔ پانی، سچ مینوں پیاس لگی کھڑی، پانی کتھے رکھیا؟ ہاں، ڈبے چ ہی پیا باہر۔ باہر ہی پیا۔ الحمدللہ جی، تندور تھوڑا جیہا جی گرم ہو رہیا اے۔ اونی دیر ایتھے بہنے آں تے نال حقہ پیا جی، ایہدی کش کش دو چار لانے آں۔ لو جی، الحمدللہ جی، امی جان مینوں لگدا اے سوں گئے۔ السلام علیکم۔ ہاں جی امی، سوں گئے او؟ نہیں، جاگدی پئی۔ پکی گل، جاگدے پئے او؟ ہاں۔ اکھاں ملو کھاں بھلا، چونڈی وڈھو کھاں اپنے آپ نوں، جاگ رہے او، ستے پئے او؟ خواب تاں نہیں آ رہے؟ روٹی امی دی ابھی، دودھ گرم کر دے۔ امی روٹی نا، اوہ کولی سائیڈ تے کر دیو تے اتوں ڈھک دیو، روٹی تھوڑی ٹھنڈی ہو جانی اے۔ فیر تسی کہنا کہ میرے کول کھادی نہیں جا رہی۔ دودھ زیادہ تاں نہیں گرم؟ ہاں، دھیان نال نا۔ وچ ڈبو کے کھانی اے تسی؟